إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله بعد بلند درود پاک الصلاة وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين السلام عليك يا شفیع المذنبین حضور کے درود و سلام بول کے پڑھا الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیک یا رحمتا للعالمین وعلا آلک واصحابک اجمعین باج حضوری نئی منظوری توڑے پڑھل سلام روز نفل نماز گزار توڑے کٹل سے زکاة باچوں جلبے حضور حاصل توڑے کٹل سے زکاة باج رب حاصل باہو ناتا سیر جمعتا
دے یا رسول اللہ کدیا غریب دے یا رسول اللہ دکھاں دردہ بوئے ملے یا رسول اللہ دکھاں دردہ بوئے ملے یا رسول اللہ حلیمہ گھری کبھی سرکار ریلو دیکھے میں کیڑی سے تیرے نہیں سجاواں یا رسول اللہ میں کیڑی سے تیرے لئی سجاواں یا رسول اللہ تے سوچے یا رسول اللہ اور جنہ گلیاں دی مٹی نے قدم چومے تیرے آقا اساں کعبہ سمجھ لیاں اٹھاواں یا رسول اللہ اساں کعبہ سمجھ لیاں اٹھاواں یا رسول اللہ الحجواں دی سیاہی لے کاغذ لے کدھر دا الحجواں دی سیاہی لے کاغذ لے کدھر دا کئی چٹھیاں تیرے بلے نکلیاں یا رسول اللہ کئی چٹھیاں تیرے بلے نکلیاں یا رسول اللہ تسی آسی تاغا مزمل دے مدسر تسی آسی تاغا مزمل دے مدسر رنال کے پکارا یا رسول اللہ کیڑا کے رنال کے پکارا یا رسول اللہ میرا دل بھی چاہتا ہے میرے گھر بھی تسی چاہے دنیا گھر چاہے قبر چاہے حشر میرا
میرا دل بھی چاہتا ہے میرے گھر بھی تسی آؤ تیری راواں دے وچ پلکاں بچھاواں یا رسول اللہ تیری راواں دے وچ پلکاں بچھاواں یا رسول اللہ سنا ہے ارے عاشق کے گھر تشریف لاتے گئے میرے گھر بھی میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ میرا دل بھی چاہتا ہے میرے گھر بھی تسی آؤ تیری راواں دے وچ پلکاں بچھاواں یا رسول اللہ گناہگاراں میں تیرے بوجھ ملے یا رسول اللہ کہ دو کدی آؤ مغلے یا کدی آؤ غریب دے مغلے یا رسول اللہ ادب و سنا اللہ رب العزت کی ذات رستے بے پناہ درود و سلام نبی رحمت نور مجسم جناب حضرت محمد مصطفیٰ احمد کبریا صلی اللہ تعالی علیہ وسلم کی ذات بابرکات تھے میرے انتہائی واجب الاحترام سامنے زیت شام بالخصوص علماء کرام الفاظ کرام عزوز جتنے سراخان بالخصوص اس مسجد سے امام صاحب حضرت علامہ قاری سلام محمد صاحب جناب محترم قاری محمد اقبال صاحب اور فیضان حضرت سلطان العارفین صفی سلطان محمد باہور رحمت اللہ علیہ تمام اراکین اور بالخصوص اہلیان کالونی بڑی محبت بڑی چاہت نال حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ذکر دی محفل سجائی ہے دعا ہے اللہ پاک سارے سنگی محترم محمد عرفان اور او عرفان نے شہزاد صاحب اور تمام پیر بھائی اللہ تعالیٰ سارے دی کاوش قبول اور منظور فرمائے اور عاشق مدینہ اور جنہ دنال ساڑی محبت اور مضبوط ہوندی گئی محترم احسان صاحب گنبد خضرہ دے سائے جائے ملاقات اور لمحات ہمیشہ یادگار ہیں جڑے حضور دی بارگاہ گزرے دعا کرو اللہ پاک اسا سارے جس طرح اتھے رکھے ہیں کل قیامت والے دن حضور دے چھڑے تھلے حضور دے سائے تھلے جگہ عطا فرمائے بعد از حمد و ثنا سنگیو پنجواں سپارہ سورہ نساء اللہ نے قرآن کریم کے اندر اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولِ جڑے بندے اللہ دی تابعداری کر دے تے او دے سونے محبوب دی تابعداری کر دے اطاعت کر دے
فاولئک مع الذین انہاں لوگاں نال حسن انعم اللہ علیہم جنہاں تے اللہ نے انعام کیتا من النبیین پہلا کرو نبیاں دا والصدیقین دوجا کرو سچیاں دا والشہداء تیسرا کرو شہداء دا والصالحین اور چوتھا اللہ دے نیک بندیاں دا کرو ہے سبحان اللہ وحسن اولئک رفیقا اور انہاں دی سنگت کیا خوبصورت سنگت ہے ماشاءاللہ گزارش کرتا ساؤنڈ والے سنگی پیچھے جتنے بھی یار بیٹھے میرے اٹھ کے اگر سامنے آ جاؤ تو میں تھوڑا بڑا شکر گزار ہاں ایک اور نعرہ بھی لا دو اللہ تھوڑی جوانی ہے سامنے کو ساری جگہ پہ سامنے بڑی مہربانی بڑی مہربانی اللہ تھوڑی جوانی تھوڑی صحت عمر برکت عطا فرمائے پھر کرسی پیچھے مان دو کوئی فائدہ ہے سامنے آ جاتا میں ایڈے دور اٹھ کے تھے اور تواڈے واسطے آ گیا تسی اتھوں اٹھ کے ایتھے تشریف لے آؤ تاکہ سامنے آمنے سامنے گلاں ہو اللہ اکبر رب نے اعلان فرمایا جڑا اللہ تے او دے محبوب دی اطاعت تے تابعداری کردا ہے او انہاں لوکاں نال حسن جنہاں تے اللہ نے انعام کیتا ہے سبحان اللہ سر نہیں گلانا زبان نہ گلا کرنی گلا میں سادی سادی کرنی ہیں سمجھانا نہیں کرنی ہیں تے یا قرآن پڑھنا ہے تے یا سونے مصطفیٰ پاک کا فرمان پڑھنا ہے سبحان اللہ نماز پڑھتے ہیں اہدنا الصراط المستقیم یا اللہ سدھے راستے دے سبحان اللہ اللہ سدھا راہ دکھا یہ ماننا ہے سدھا راہ دکھا نہیں اجے کھائے کوئی نہیں حضور بھی آ گئے دنیا تو پردہ بھی کر گئے نبوت بھی مک گئی اور پھر نبوت دے وارث اولیاء آ گئے یا اللہ سدھا راہ تیرے محبوب دس دیتے ہیں قرآن کے حدیث یا اللہ اس سدھے راہ تے سانو چلا سبحان اللہ دکھا نہیں سبحان اللہ اجے ویکھیا نہیں مرنے دم تک دکھا دیتا سب کچھ سرکار اہدنا الصراط المستقیم یا اللہ سدھے رستے تے چلا ان صراط الذین کنا لوگاں دا راہ انعمت علیہم جنہاں تے تو انعام کیتا سبحان اللہ اور آج دے دور میں بندہ سمجھدا ہے انعام والا بندہ ہوئے جڑا وزیر اعظم ہے یا کسی اونچی پوسٹ تے وے لیکن سنگیو انعام والے اے نہیں کیونکہ جڑے کل دے بادشاہ سن اج دے گدا نے اور جڑے کل لوگاں دھرنے اچ ماردے سن سارے عام گولیاں اج الیکشن بھی نہ لڑ سکے اے رب دی اپنی کرم نوازی دی او دے اپنے فیصلے نے اللہ اکبر بے پرواہی ویگ سجن دی جتھے کسے دی پیش نہ آوے بے پرواہی ویگ سجن دی جتھے کسے دی پیش نہ آوے انہیں تاجاں والے در در رولے تے منگتیاں تخت بٹھاوے آزم کسے نو گھر آ مل دئی تے کوئی کعبے خالی آ جا سبحان اللہ اے اسی اپنی حکمت او دی شان ہے انعام والے لوگ صراط الذین انعمت علیہم انہاں لوگاں دا راہ وکھا جنہاں تے تو انعام کیتا اج خدا دا نام ہے ہاتھ جوڑ کے عرض کرنا اے موبائل والے مولویاں تو بچو جڑے مرزا تے جانشین تے مرزائی ٹائپ لوگ آ گئے نا کوئی جیل میں ہے تے کوئی ہو رہے انہاں تو بچو اور انہاں دے باطل عقیدے تو بچو کیونکہ یہود و نصارہ دے ایجنٹ انہیں خرید کے کمرے چ بٹھا دیتے جڑے لوگوں کو گمراہ کر رہے ہیں اللہ اکبر آؤ انعام والے لوگ اللہ کو خوش دیاں پنجواں سپارے تے سورہ نساء آیت نمبر 69 اللہ نے اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جڑا قرآن سن کے بولے دے ذرا خوش ہو کے بولے دے ذرا بولے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ
الله عليه من النبيين والصديقين والشهداء والصالحين فحسن أولئك رفیقا. فرمایا اللہ دے انعام یافتہ بندے نے پہلا کرو نبیوں دا ہے من النبیین والصدیقین دوجا کرو سچیاں دا والشہداء تیجا شہیداں دا کرو والصالحین چوتھا کرو اللہ دے نیک بندیاں دا. فرمایا انہاں دی یاری سب تو والا یاری ہے وحسن اولئک رفیقا. انہاں دی یاری سب تو والا ہے, انہاں دی سنگت سب تو والا ہے. بیلیا آج دی سنگت دے بارے اللہ قرآن وچ گواہی آپ دے دے او اللہ دی گواہی تے شک کرن والا دار اسلام تو ہارے دے. اسی اللہ دا ولی اونوں نہیں مندے جیڑا تاڑی مننا ہوئے جیڑا نمازاں نہ پڑھدا ہوئے. اللہ دا ولی اونوں مندے جدی صورت وی نبی دی تابعداری تھی ہوئے, نبی دی سنت پہ عمل پیرا ہو, جدی زندگی بھی نبی پاک دی جناب والا سنتاں دی عکاسی ہوئے, جدا جینا مرنا اللہ دے نبی واسطے ہوئے. اللہ اکبر پتہ چلے آئے اللہ دے ولیوں نے جنہاں دی یاری دے متعلق اللہ نے قرآن کے اندر اعلان کیتا وحسن اولئک رفیقا. انہاں دی سنگت کیا یہ اعلیٰ سنگت ہے, انہاں دی یاری کیا یہ سنگت اعلیٰ ہے. کہ میں کیوں نہ کہا میں لج پالا لڑ لگیا میرے تو غم پر رہنے تیری آسان امید دے صدا ہو دے اب دعا منگیا سنگیوں کہ تھے مرشد نرس جاوے جنہاں دے بھی رس جاوے جو دے ہوئی مرے دے. اسی کیا یہ سب سے فرمایا خس خس چلا قدر نہ میرا میرے صاحب کو بڑھایا. خس خس چلا قدر نہ میرا میرے صاحب کو بڑھایا. میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سایاں. اللہ نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. خبردار جڑے میرے یار ہوئے انہاں نوں نہ کوئی اس دنیا دے غم تے خوف ہے, اگلے چاند دے اندر کوئی غم تے خوف ہو سی. اللہ اکبر. اللہ دے ولی نے اللہ نے قرآن دے اندر 6واں سپارہ سورہ المائدہ آیت نمبر 55 اللہ نے اعلان فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون.
فرمایا بے شک تہاڈا مددگار اللہ ہے، تہاڈا ولی اللہ ہے، تہاڈا دوست اللہ ہے، تہاڈا بیلی اللہ دے رسول ہے۔ فرمایا او لوگ تہاڈے مددگار نے، فرمایا الذین یقیمون الصلاۃ، جڑے نمازاں بھی پڑھتے نے، یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ، اور زکات بھی اللہ کی بارگاہ کے اندر دینے نے، وہم راکعون، اللہ کی بارگاہ کے اندر رکوع بھی کرتے نے، بہت جماعت نماز پڑھتے نے۔ پتہ چلے جڑا نماز نہ پڑھے ولایت نہ تعلق کوئی نہیں، جڑا زکات نہ دے ولایت نہ تعلق کوئی نہیں، نماز نہ پڑھنے والے کا تعلق اللہ دی یاراں دے نال کوئی نہیں۔ جڑا رب دے یاراں دا یار ہوسی او نمازی بھی ہوئے گا، صدقہ خیرات بھی کرنا ہوئے گا، اور وہ فرمایا وہ اللہ دی بارگاہ دے اندر ہمراہ کیوں رکوع بھی کر دینے۔ اللہ اکبر، یہ رب دے بندے ہونے جڑے رب دی بارگاہ دے اندر نمازاں پڑھتے نے۔ اللہ اکبر، میرے پیر باہو حضرت سلطان العارفین سبحان اللہ، حضرت سلطان العارفین مرشد لجپال پیر آوان علی شیر خدا دی نصر آ فرما دینے، لالک سنگی سنگنا کجیے تے گل مولا لائیے، تم بہتر بھول لا دے ہمیں توڑ مکے لے جائیے، ہنسنا پڑتے ہم موتی چوک چکائیے، کوڑے کدی مٹھلا ہوتے حضرت ہمیں سامنا کھنڈ پائیے، یا رسول اللہ، ماشاءاللہ شہزاد صاحب بھائی اللہ دیتا ہے سارے دی محبت دے لئے کسی محبت آلے ضرور ہو لگ رہے گلے بڑے نعرہ کوئی نہیں لانے، نعرہ جنیار لاؤ تاکہ پتہ لگے حضور دے نوکر دے غلام ہے۔ کرو سرکار دا انج نہیں نعرہ انج نہیں ہے، میرا ساؤنڈ والا بھائی ہے نا، یہ بھی ہوں 4 سال بعد ان بھی بھول گیا وہ پیر تقریر کے میں کر ہوں اولی اولی انہوں بھی یاد آتا ہے تسی ایڈے ڈھلے ہو ایڈے سست ہو سنگیو سست نو چھڑ دیو رب دے محبوب دے رنگے جاؤ، میرے کریم نبی کرم دی واہ فرما دے، سبحان اللہ، کرم دی نگاہ فرما دے نے۔ اور یاد رکھو سلطان باہو رحمت اللہ علیہ نے فرمایا نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے، ایڈی پوری پیچھے پشت آندی پئی نا حضور دے غلاماں دی، سبحان اللہ، لاج نہ لاؤ، سبحان اللہ، کہ تم بے
तरबूज मूल न होंदे भावे तोड़ मक्के ले जाएंगे سبحان اللہ समझदे हो कौड़े होंदे उन्हां नूं काबे नाल रगड़ो काबे दे खिलाफ ना रगड़ो ते उन्हां ने फिर भी तुमने ही रहना उन्हां ने अंदवाना नहीं बनना तरबूज नहीं बनना ते कौड़े खूह कदी मिठे ना होंदे अजड़ा खूह कौड़ा होवे ना ਉਹਦੇ 100 ਮਣ ਵੀ चीनी पा दो ते ओने मिठा नहीं होना और कावां दे बच्चे जेड़े बदनस्ले होण ना हजूर दे गुस्ताख बदनस्ला होए जेड़ा नबी दा गुस्ताख और कुरान च तो कुल्लिम बाद दालिका ज़नीन सोनिया जेड़ा तेरा दुश्मन है ओ वलद ज़ना है ओ हलाल है ही नहीं سبحان اللہ कुरान च سبحان اللہ तेरा दुश्मन वो हलाल दा नहीं हो सकदा ते कावां दे बच्चे बादशाह सुल्तानुल आरफीन ने यही तफसीर कीती है आदे ने बाबे की कर दे मैं आखिया इत्थे बरसगीर इस्लाम इना बुजुर्गां बाबे की फैलाया तेरे प्यो आन के फैलाया سبحان اللہ ओ बाबा 90 लाख नु कलमा पढ़ाया ते ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी ने पढ़ाया سبحان اللہ जे लाख करोड़ा नु कलमा पढ़ाया ते मेरे सुल्तानुल आरफीन बाहू सरकार ने पढ़ाया फरीद पाक पतन वाले ने पढ़ाया बाबा फरीद कोट मिठन वाले ने पढ़ाया और सगिया हजूर ने फरमाया अल औलिया वरसतुल अंबिया कि नबियां दे वारिस वली ने क्योंकि नबूवत हजूर ते मुक गई हजूर तो बाद नबी कोई नहीं जेड़ा आसी ओ झूठा होसी काना हो सकदा है बेईमान अंग्रेज का एजेंट हो सकदा है लेकिन सच्चा नहीं हो सकदा अगर मेरी नबूवत का सिलसिला बाद चलाड़ के ते मेरे औलिया हो रहे سبحان اللہ औलिया वरसतुल अंबिया अल उलमा वरसतुल अंबिया उलमा ते रब दे यार लोग ए अल्लाह दे नबी दे दीन दे वारिस हैं इन्होंने दीन फैलाया हजूर पाक दुनिया तो पर्दा कीता सारी दुनिया मुसलमान नहीं हुई अजे रहंदी और क़यामत तक तबलीग होंदी रही नबी दे नौकर अपने नबी दे दीन दा झंडा हर जगह हर कोने ते बुलंद करते रहे سبحان اللہ अल्लाह अकबर कई नु यारी लान दा बड़ा शौक होना बदअकीदे वाला और खास करके मोबाइल दे फलाने ते सुन लईए आजकल मैं साहब मिसाल देना दिमाग में बैठा लवे अल्लाह अकबर मेंढक सब डड्डू ते चूहे दी यारी हो गई गल जरा सुने मैं कुरान हदीस के पढ़दा ते तुहानू मिसाल समझावां उन्हां दी यारी होई डड्डू दी ते चूहे दी उन्हें आखिया यार यारी तो हो गई है पर मुलाकात किवें होएगी जब मेरा दिल कीता तेरे नाल मुलाकात करा ते तू बाहर होएगा या बन्नी च होएगा ते चूहा कहंदा मैं खोटे च गल सुने सोचिया को तरकीब सोचो ताकि मुलाकात होवे मेंढक ते चूहे ने सोचा उन्हें आख्या यार ये नहीं करने धागा लंबा जा लेने चंगा लंबा जा चूहा कहंदा मैं अपनी दुम नाल पीड़ा करके बन लेना ते इतों तेरी टंग नाल बन तू बन्नी फिरदा रही ते मैं थोड़े टिका रहा जदों तेरा दिल कीता ना भाई यार ना मुलाकात करनी ते तू बन्नी चो निकल के तरह परे जावे ना ते मैनू कोटे छिक लगी ते पता लग सी भाई यार काल पे करदा बुला रहा मैं आ जा इस बन्ने ते मुलाकात कर सकदा ते जदों मेरा दिल होया ते मैं अपनी खुदा जो निकल गई बाहर जरा परे जा सा ते तेनू बन्नी तो छिक लग सी ना ते तू समझ जावे भाई यार बुला रहा यारी हो गई मुलाकात शुरू हो गई गल सुने नाल को संगी संग न करी मुलाकात शुरू हो गई एक दिन बारिश आई ना चूहे दी खुदा भी पानी गया सर्दियां दे दिन है चूहा सुकान वास्ते अपने आप को धुप च बैठा तो चील आई हिल आई उन्हें चूहे चाया लोगा वेखिया तो उन्हें आख्या भाई डड आवाज पई उड़दी लत्ता बाहर उड़दी है पई और डड्डा को पूछया उस आखा मैं उड़दी ना पई मैनू यारी टकाया होया है سبحان اللہ मैनू यारी टकाया है ते मियां साहब ने फरमाया चंगियां दे लड़ लगिया मेरी चोली फुल पैरे मंदिया लड़ लगिया अगले भी डुल गए
تے نیچا دی اشلاری کولو بین کسی نہ پایا کرتی دور چڑھا کے ہر کچھا زخمایا اللہ پر لوگ ہی کہتے ہیں اللہ والے مر گئے نے مٹی ہو گئے میں کہنا نا تیری مر وڈیرے مر کے مٹی ہو گئے اڑ گئے اللہ دا قرآن ہے تیجا پارا سورہ بقرہ آیت نمبر 259 اللہ کے پیغمبر عزیر علیہ السلام اللہ دی بارگاہ چرچ کرتے ہیں میرے اللہ کریم کہ تم مرن تو بعد تمہیں زندگی عطا کرنا ہے فرمایا میرے پیارے پیغمبر عزیر علیہ السلام میرے نبی دیکھنا چاہتے ہو جی اللہ دیکھنا چاہنا ہوا اللہ نے اپنے پیغمبر کو فرمایا دکھا دینے حضرت عزیر علیہ السلام آپ کی عمر 30 سال میں لگ بھگے آپ اپنے گراج گئے علاقے تو باہر نکلے زمین لیتے نے کہ اللہ کریم نے 100 سال واسطے نیند تاری کر دی اللہ میں ویکھنا تو مرنے تو بعد کیویں زندہ کرنا اللہ فرما دکھا دینے 30 سال عمر عزیر علیہ السلام کا بیٹا بھی ہے باہر گراں جو دور ایک جگہ تے لیٹے زمین اتے تے کتنا سال سوتے رہے بولو 100 سال سائنس یہ بندہ 7 دیہڑے پانی نہ پیوے مر جاندا ہے تے کتنا عرصہ 100 سال نال سواری گدا او جو تے پانی بھی ہے شراب اپنا شراب کا یعنی پینے دا سامان کوئی شراب نہیں کہ تسی سمجھتے پینے دا سامان کھانے دا سامان اتے سواری دے آپ ستے تے سواری بھی مر گئی آپ ستے رہے اور سگیو کسی دھوپے بہ جاؤ بارش بھی لگ سی ہے دھوپ بھی لگ سی ہے رات دن مشکل نہ گزارو تے پیغمبر زمین دے اتے سبحان اللہ اندر والے دی گل تے رب جاندا ہے اور رب نے کیویں رکھدا زمین دے اوتے ستے جھکڑ بھی آیا طوفان بھی لیکن 100 سال گزریا 100 سال تو بعد اٹھے نا اللہ پوچھا میرے پیغمبر کتنی دیر سوتا ہے سبحان اللہ تسی آستہ بولو گے میں تھکاوٹ دے احساس کراں گا تسی پیار تے محبت نہ بولو گے تے میں تھکاوٹ نہ بول جانی ہے سبحان اللہ اللہ دا قرآن سورہ بقرہ 3 پارہ نمبر 200 قرآن اللہ نے فرمایا قال كم لبثت يوما أو بعض يوم اے میرے پیغمبر عزیر علیہ السلام ہن جاگو دسو کتنی دیر ستے ہو عرض کر دے میرے اللہ میرے لگتا ہے میں ادھی دھیان ستا ہوں یا ایک دھیان ستا ہوں یوم او بعد یوم ایک دن یا اللہ دن ستا ہوں فرمایا اے میرے پیغمبر قال بل لبثت مئۃ عام اے میرے پیغمبر اٹھ کے دیکھ 100 سال گزر گئی آپ حیران ہو گئے فرمایا فانظر الی طعامک وشرابک لم یتسنى اپنا کھانا پینا دیکھ لو باڈی سواری ہوتے وہ بھی ترو تازہ ہو گیا فانظر الی حمارک اپنے کتے والے توجہ کرو باڈا کتا جناب والا مر کے مٹی ہو گیا انہوں دوبارہ زندہ کیتا وار الی حمارک ولنجعلک آیۃ للناس فانظر الی العظام كيف ننشزها ثم نكسوها لحما اے میرے پیغمبر 100 سال گزر گئی تیری سواری بھی مر گئی کتے دنگور کتے دے جنابے والا جسم دے وال زمین اچ مل گئے لیکن 100 سال بعد
اللہ کریم نے تیری سواری ہوئی زندہ کر دیتا ہے اور گوشت سلامت کر دیتا ہے فانظر الہ حمارکا اپنی سواری نو دیکھو بھلے نجعلک آیۃ للناس اللہ دیا نشانیاں نے فانظر الہ العظام کیف ننشزها ثم نکسوها لحما اللہ نے ہڈیاں تے کوٹ چاڑ کے ہڈیاں جوڑ دتیاں نے تیرا کھانا پینے دا سامان تر تازہ کر دیتا اج ہری چیز 24 گھنٹے سامان رہے یا 24 دن رہے اس تو بعد ایکسپائر ہو گیا اس تو بعد خراب ہو گیا لیکن 100 سال بعد رب نے کھانے دا سامان تر تازہ کر کے دکھا دیتا ہے سبحان اللہ پیغمبر اٹھے آپ کرام وچ گئے ایک سفید داڑھی والا بابا لوگاں نو اللہ دا ذکر پہ سناتا ہے سبحان اللہ آپ قریب گئے ستے تے عمر کتنی سی 30 سال جاگے تے اتنا عرصہ گزر گیا 130 سال قرآن دے نزدیک قرآن جو کہہ رہے 100 سال آپ گئے تے ویکھیا کہ بابا 100 سال دا داڑھی تبلیغ پہ کرے دے پیغمبر ستا 100 سال دا اٹھیا پیغمبر ستے 30 سال دے اٹھے دے عمر 30 سال داڑھی کالی بابے رو کول بیٹھ او پہ ذکر سناون عزیر علیہ السلام گل غور نہ سنو تفاسیر اٹھا کے دیکھو حضرت عزیر علیہ السلام سنتے رہے آخر تے فرمایا بابا جی عزیر علیہ السلام دا میں سبحان اللہ اس پنڈ وچ جیڑا بندہ 50 سال پہلے دنیا تے چلا گیا کنا بچیاں کوئی نہیں پتہ بہت سارے بندے نہیں جانتے جیڑا 100 سال پہلے گزریا کوئی جانتا کوئی نہیں 100 سال پہلے ستے تے 100 سال دا وقت گزریا فرمایا عزیر علیہ السلام میں انہاں فرمایا کہ میں بابا جی کہنے لگے میری عمر 100 سال ہے میں انہاں دا پتر سبحان اللہ فرمایا پترا تو میرا پتر تے میں تیرا والد عزیر علیہ السلام حیران ہو گئے آپ نے پورا ذکر سنایا قرآن نے گواہی دیتی کہ پتر 100 سال دا داڑھی سفید ہو گئی تے میرا پیغمبر عزیر علیہ السلام ستا 30 سال دا تے نہ مٹی جکھڑ دھوپ سردی بارش اثر نہ کیتا 100 سال رب دا بندہ زمین اتے ستا کچھ نہ ہویا تے جڑے زمین دے اندر ستے نے انہاں نو کی ہو سکدا ہے سبحان اللہ 100 سال دا ذکر ہے اور سورہ کاف 309 سال اللہ دے ولی غار وچ ستے رہے سبحان اللہ تے جدوں اٹھے نا 309 سال اس کو عرصہ زیادہ اٹھے تے پیسے کڈے نے بھوک لگی انہاں کا بازاروں شے لے آوا ہن 300 سال پاکستان دے نوٹ 20 سال دے پہلے ہن تبدیل نے روپیہ نیلا جا لے آ تے انڈیا 5 روپے لیکن ہن تسی تک سو تے حیران ہے کرنسی لے کے اور بھائی کیڑے دور دی گل 309 سال دی کرنسی کڈی تسا سنگیا کتوں آیا ہے تے پتہ نہیں ساڈے پردادیاں دے تو بڑے دادے بھی گزر گئے تے کرنسی کوئی نہیں اللہ اکبر لیکن اللہ فرمایا میرے یار 309 سال ستے میں انہاں دے پاسے بھی بدلاندا رہیا انہاں نو غار دے اندر تو بچاندا بھی رہیا سبحان اللہ اللہ اکبر تے پھر جڑے رب دا یار نے میں کیوں نہ کہاں ولی اللہ کدی مری دینا کر دے پردہ کوشی کی ہویا جے دنیا پور گنا خاموشی سلطانی ماؤں کی لین جانے مولنا شریف کی لین جانے دسیا کرنے اللہ دا قرآن دے اور اللہ رسول اللہ رات جنگل فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین الذين
اللہ دے محسن بندیاں دے نیڑے ہوندی ہے جدوں انہاں دے نیڑے جائیے رب سانوں رحمتاں نال نواز دیندا ہے رب ساڈے تے کرم فرما دیندا ہے اور کل قیامت دا دن ہوے گا اللہ دے ولیاں دی خدمت کردے رہے کل جہنمی جہنم دی طرف جا رہے ہون گے مشکات شریف دی حدیث سے پاک فرشتے جہنم دی طرف گھسیٹ کے لے جان گے تے اس ویلے اللہ دے ولی کھلوتے ہو سب جڑے ولیاں دی خدمت کردے رہے انہاں نوں کسی نے پانی پلایا کسی نے وضو واسطے پانی پیش کیتا وہ اللہ دے ولی نوں ایک کے کون گے اما تعرفنی ان الذی سچائیتوں کا شرمتا اے اللہ دے ولی نوں پہچانو میں دنیا چور سا جن کو پانی پینے واسطے پیش کیتا سی اللہ دا ولی ہاتھ پکڑے گا آکھے گا میرے اللہ میں تیرے بندے دا خدمتگار سی کہ جب دے کرم دے مہربانی کر دے رب جہنم جو کٹ کے جنت اندر داخل کر دے گا اسی طرح جناب والا ایک اور جہنمی وہ تو فرشتے گھسیٹ کے لے جا رہے ہوں گے اللہ دے ولی نوں تکے گا پہچان کے کہے گا اما تعرفنی ان الذی وَحَبْتُ لَكَ وَضُوًا میں ہوں جنہیں کبھی دنیا میں وضو کرایا سی وضو واسطے پانی پیش کیتا سی اللہ دے ولی وہ تو ہاتھ پکڑ کے اللہ کی بارگاہ میں شفاعت کریں گے رب انہیں دی بخشش کر کے جنت کے اندر بھیج دے گا پتہ چلے آئے انہوں دی یاری دنیا کی کم آنے گے قبر بھی کم آئے گی حشر بھی کم آئے گی اللہ دے پیغمبر حضرت سلیمان علیہ السلام اسی قرآن سننے نے آدھی گھنٹے ہوتے پہ قرآن زیادہ پڑھنے نے آدھی ہے اس واسطے سبحان اللہ بڑے خوش ہوندے ہو میں واقعی بھی سنا سا اور میں قرآن تو سناؤں اپنا سبحان اللہ سبحان اللہ لوگ ہی کہتے ہیں اللہ دے بھلے کی کر دیتے نے میں تینوں دسنا وا اللہ دا قرآن سامنے حضرت سلیمان علیہ السلام 19واں سپارہ سورہ نمل آیت نمبر 26 تے 27 آپ کی مجلس لگی ہوئی ہے سبحان اللہ تھوڑی جی کم آواز کھولے تاکہ بابے انجنہ کم بھی سمجھ پہ دیا اللہ اکبر حضرت پیغمبر سلیمان علیہ السلام دی کچہری لگی ہوئی ہے لوگوں نے دسے عمل کا بلقیس بڑی جناب والا مغرور ہے وہ دا تخت ہزارہ میل دور ہے اور تواڈی تے نبوت تے ایمان نہیں لے آ رہی پیغمبر نو جلال آیا فرمایا کیڑا بندہ میری مجلس جڑا او دا تخت لے آوے سبحان اللہ قرآن پڑھیے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ او بھائی سرے نہ گالی سمجھ آنی زبان نہ بولو سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر اللہ دے پیغمبر حضرت سلیمان علیہ السلام نے فرمایا قال یا ایوکم بلو ایوکم یقتینی بعرشها قبل ان یقتونی مسلمین تواڈے جو کیڑا جڑا ہے جڑا ملک بلقیس دا تخت میری بارگاہ چ لے آوے طاقتور جن کھلو گیا پاورفل جن کھلوتا قال عفریت من الجن انا آتیک به قبل ان تقوم من مقامك وانی علیہ لقوی امین کھلو گیا جن دلوں کے اندر بڑی طاقت جن کہنے لگا انا آتی کبھی ہی میں لے کے آنا قبل ان تقوم من مقام پوچھا کتنی دیر لے آوے گا جن کہنے لگا بڑی مجلس ختم ہو سی ختم ہونے تو پہلے لے آواں گا آپ نے فرمایا جن دے سردارا اتنی دیر میں نہیں چاہی دی اللہ اکبر جن کہنے لگا میرے اندر زہر ہے وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ أَمِينٌ میرے اندر طاقت ہے میں تھوڑی مجلس ختم ہون تو پہلے لے آواں گا آپ نے فرمایا نا اتنی دیر نہیں چاہی دی اس ویلے پھر فقیر کھلا دیا
پیغمبر کی بارگاہ اللہ دا ولی کھلوتا اللہ دا قرآن اعلان کر گئے آصف بن برقیہ کھلوتے کہنے لگے اللہ دا قرآن اعلان کر گئے قال الذی عنده علم من الكتاب انا آتيك به قبل ان يرتد اليك طرفك فلما رآه مستقرا عنده قال هذا من فضل ربي بیڑ والے درویش اے ولی اللہ کتنی دیر اندر لے آوے گا کہنے لگا انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک شہزاد بچے آج رجاب کے سنی فرمایا آنکھ جھپکن تو پہلے سبحان اللہ سبحان بیٹھو قبلہ ماہدہ نہیں آنکھ جھپکن آنکھ کیویں ہوندی مائکرو سیکنڈز لگے سیکنڈ ہوتا ہے ایک ہوتا ہے مائکرو سیکنڈ بھی کچھ حصہ پلک تلے گئی تے پھر اتے آئی فرمایا تلے جاسی علی اتے ناس تے لے آس سبحان اللہ سبحان اللہ قرآن ہے بھائی کوئی قصہ نہیں یہ اودا کلام ہے جڑا پوری کائنات دا بادشاہ ہے سبحان اللہ اللہ اکبر قسم نہیں زیادہ شام دنیا سے بارہ گھر کھول لوے آیت نمبر 26 27 ذرا پڑھ لوے قال الذی عنده علم من الكتاب انا آتيك به قبل ان يرتد اليك طرفك آنکھ جھپکن تو پہلے لے آواں گا آپ بیان فرمایا لے آ یہ حضرت سلیمان علیہ السلام تو امتی فلما رآه مستقرا عنده قال هذا من فضل ربی ہمارا میل تو ملکہ بلقیس دا تختے 40,000 اوتے باڈی گارڈ والی تختی حفاظت کرنے والے 2 لاکھ دی فوج اوتی مملکت دی حفاظت کرنے والی لیکن اللہ دے ولی نے آنکھ جھپکن تو پہلے تخت لے آندا یہ میرے مصطفیٰ دا امتی نہیں سی یہ سلیمان علیہ السلام دا امتی سی تے میرے نبی سلیمان علیہ السلام دا بھی سردار سلیمان علیہ السلام دا بھی سردار حضور کو پوچھیا یا رسول اللہ بڑے امتی دی شان کی ہے فرمایا میرے امتی دے علماء تے اولیاء نے علماء و امتی اولیاء و امتی فرمایا کہ انبیاء بنی اسرائیل جویں بنی اسرائیل دے پیغمبراں دا مقام سی علماء تے میرے ولیاں دا مقام ایویں میں جویں بنی اسرائیل دے پیغمبراں دی شان سی سبحان اللہ میں کہوں اللہ اکبر یا رسول اللہ زندہ باد زندہ باد اللہ اکبر تھکے بیٹھتے ہو تو میں گل مکا چھڑا سبحان اللہ کیونکہ گھنٹے سے لگ بھگ ہو گیا آج قرآن کو جب تک ڈرنا ہے تو تھک گیا تو گل مکا دے سبحان اللہ پھر میں کیوں نہ کن نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی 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 کراڑوں کی تقدیر دیکھی لیکن شرط آج بھی ہو جو ابراہیم سہیمہ پیدا آگ کر سکتی ہے انداز گلستان پیدا جو ہو کے یقین پیدا